بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما بارک وسلم علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم خیرکم من تعلم القرآن وعلمہ۔ اللہ پاک دی حمد و ثنا، درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو اور بزرگو، اللہ پاک دی اس روئے زمین دے اوپر سب نالو افضل اعلیٰ انسان شخص ہوئے جیڑا قرآن نو پڑھتا ہے تے قرآن اگے پڑھاندا ہے۔ قرآن پڑھن والا، قرآن پڑھان والا سب تو اعلیٰ اور افضل ہے۔ ساڈے اس معاشرے دے اندر اسی سب تو اعلیٰ، سب تو اچھا انہوں سمجھنے ہاں جیڑا ساڑیاں گلیاں بناوے، جیڑا ساڑیاں سڑکاں بناوے، جیڑا روپے پیسے والا ہوئے، اسی انہوں آنے کہ سب نالو چنگا اور بہترین ہے۔ ساڑے پنڈ دا چودھری سردار بڑا چنگا ہے۔ رب العالمین فرماندہ ہے کہ اے تے تواڑیاں گلاں نے نا، میرے قریب، میرے نزدیک سب نالو اعلیٰ قسم دا انسان ہوئے جیڑا قرآن نو پڑھدا ہے تے اگے قرآن پڑھاندا ہے۔ اسی قرآن نو چھڑ دیتا، اسی اللہ دے گھر تو دور ہو گئے، اسی نبی پاک دے فرمان تو دور ہو گئے، تے اسی کون ہاں؟ اسی مسلمان ہاں۔ اسی کون ہاں؟ اسی نبی پاک دے امتیاں۔ اسی کون ہاں؟ اسی نبی دے غلام ہاں۔ میرے بھائیو غور کرو، آج اسی قرآن تو دور ہو گئے ہاں، وجہ کیے سانو قرآن نال پیار کیوں نہیں، سانو قرآن نال محبت کیوں نہیں دی، اسی قرآن تو کیوں دور ہو گئے؟ اور میرے بھائیو نہ اسی قرآن سنیا، نہ اسی قرآن نو پڑھیا، نہ اسی قرآن تے عمل کیتا، اسی اپنیاں منمانیاں کرتے پھرنے ہاں، اپنیاں مرضیاں کرتے پھرنے ہاں، اور ساڑی تمنا تے آرزو کیے، ساڑی تمنا اے آ، ساڑی آرزو اے آ کہ اسی اپنی زندگی جڑی ہے نا اپنی عیش و عشرت دے مطابق گزاریے۔ نہ میرے بھائی نہ رب العالمین دا قرآن ہے۔ اللہ رب العزت دی ذات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ پاک نے
اپنی اس مقدس کتاب نو اپنے اس قرآن کریم نو اونا مومنا واسطے ایمان والیاں واسطے اللہ پاک نے رحمت بنا کے نازل فرمائیے، اللہ نے شفا بنا کے نازل فرمائیے۔ پتہ چلیا مومن بندہ بیمار ہوئے قرآن پڑھتا ہے، مومن بندہ پریشان ہوئے قرآن پڑھتا ہے، مومن بندہ اپنے گھر وچ ہوئے قرآن دیاں تلاوتاں کرتا ہے، اے مومن بندہ مسجد وچ آوے قرآن دی تلاوت کرتا ہے۔ اللہ فرماندا ہے اس مومن بندے تے میں اپنی رحمت فرما دینا، برکتاں دے نزول فرما دینا۔ اور لوگوں ذرا غور تے کرو نا، اسی قرآن نال محبت کریے، اسی قرآن والیاں دے نال پیار کریے، اسی قرآن نو پڑھیے، اسی قرآن نو پڑھائیے۔ اللہ فرماندا ہے تسی میرے قرآن نال محبتاں کر دے جے، میں رب تواڈے نال پیار کرنا وا۔ اے قرآن نال محبت کرن والا، قرآن نال پیار کرن والا، قرآن نو پڑھن والا، قرآن نو پڑھان والا دنیا اندر بھی کامیاب ہے، آخرت نو بھی کامیاب ہے۔ آؤ لوگو ذرا غور تے کرو نا، آج اسی ڈرامے ویکھنے ہاں، اسی موبائل نو استعمال کرنے ہاں، لیکن اسی کدے اے نہیں ویکھیا کہ اسی کدے اے نہیں سنیا کہ اسی ویکھ لئیے یار رب دا قرآن ہی پڑھ لئیے، موبائل تو اسی قرآن دی تلاوت ہی سن لئیے، سانو پرواہی کو نہیں سی۔ ساڈا عقیدہ ہے یا ساڈا نظریہ ہے یا آج جگ مٹھا تے اگلا کس ڈٹھا۔ نبی پاک نے فرمایا جیڑا میرا امتی قرآن پاک دا ایک حرف پڑھتا ہے محبت دے نال پیار دے نال، اللہ اس بندے نو 10 نیکیاں دا مالک بنا دیندا ہے۔ قرآن پاک دا ایک حرف پڑھو گے کنیاں نیکیاں؟ 10 نیکیاں، تے 2 پڑھ لیے تے 20 نیکیاں، 3 پڑھو گے 30 نیکیاں۔ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی دی اندر تشریف فرمانے تے کیڑی مسجد نبی ہے جگاں دے پیر فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ اور میرے صحابہ میرے ساتھیوں اب میرے گھر تو لے کے میرے حجرے تو لے کے اب میرے منبر تک اے جنی جگائے جنت دے ٹکڑیاں دے وچوں ایک ٹکڑا ہے۔ دعا فرماؤ اللہ سانو ساریاں نو مدینے دیاں زیارتاں نصیب فرمائے، اللہ سانو مکہ بھی بکھاوے، اللہ مدینہ بھی بکھا دے وے۔ تے بابا جی نے بڑی پیاری ترجمانی کی دیئے، فرماندے نے جدوں کنداں دسن مدینے دیاں، اے جدوں کنداں دسن مدینے دیاں، تیماں ساریاں ٹھار جان سینے دیاں، دل و حسد تے بغض کینے دیاں، واوا رگڑ مجائیاں ہوندیاں نے، ہر پاپی دل دیاں تو کے او دیاں خوب صفائیاں ہوندیاں نے۔ تے جدوں روزہ اطہر، اے جدوں روزہ اطہر نظر پوے دل پہ صبرے نو صبر پوے، آبے نو رکھیاں نو آ نظر پوے، یک دم روشنائیاں ہوندیاں نے، ہر باپی دل دیاں تو کے او دیاں خوب صفائیاں ہوندیاں نے۔ پیارے پیغمبر مسجد نبی دی اندر تشریف فرمانے، آپ دے صحابہ بھی بیٹھی ہوئے نے، حضور فرماتے نے او میرے ساتھیو آج میں محمد دا دل کردہ ہے میں تو آنو آج قرآن پاک دے 10 سپارے سناواں۔ کنے سپارے؟ 10 سپارے نبی پاک فرما رہے نے اپنے صحابہ نو، صحابہ فرماتے نے سونے
تسی پڑھو اسی سنن واسطے تیار ہاں اور اسی تے ادھا گھنٹہ بیان سنن واسطے تیار نہیں اسی گھنٹہ مسجد وچ بیٹھن واسطے تیار نہیں دے لیکن حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو اعلان فرما رہے نے میرے ساتھیو آج میں محمد دا دل کرتا ہے تو انو قرآن پاک دے 10 سپارے سناما سنو گے صحابہ دے نے سونے اسی سنن واسطے تیار ہاں تے حضور پڑھتے نے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد حضور نے سورہ اخلاص دی تلاوت کی تھی نبی پاک اپنے گھر واپس چلے جاندے نے صحابہ انتظار وچ بیٹھے نے کہ نبی پاک نو کو کم پہ گیا حضور اپنا کم کر کے واپس آن گے پھر سانو قرآن پاک دا دوسرے والا مقام سنان گے کیونکہ نبی پاک نے ساڑھے نال تے وعدہ کیتا ہے 10 سپاریاں دا تے نبی پاک سورۃ اخلاص دی تلاوت کر کے چلے گئے نے تے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر تو بعد مسجد نبوی دی اندر تشریف لے کر کے آئے آپ نے دیکھیا صحابہ اسی انداز وچ بیٹھے نے آپ فرماتے نے میرے ساتھیو تسی اپنے گھر کیوں نہیں گئے جے اللہ اکبر اللہ حضور نو صحابہ فرماتے نے سونیا تسی آپ خود ساڈے نال وعدہ کیتا میں محمد تانوں قرآن پاک دے 10 سپارے سناواں گا سونیا تسی سورۃ اخلاص دی تلاوت کیتی سونے سی تے انتظار کر رہے ہیں پیارے پیغمبر فرماتے نے میرے ساتھیو تو آٹے نزدیک تو آٹے قریب ایک قرآن پاک دی صورت بالکل چھوٹی ہے سونے ساٹے نزدیک قرآن پاک دی صورت بالکل چھوٹی ہے حضور فرماتے نے ایدہ مقام بہت زیادہ ہے ایدی شان بہت زیادہ ہے نبی پاک فرماتے نے میرے ساتھیو میرے صحابہ جیڑا میرا امتی جیڑا میرا صحابی اس سورۃ اخلاص نو ایک ویرا پڑھ لوے گا اللہ انہوں 10 سپاریاں دا ثواب عطا کر دے گا اسی کدے پڑھے ہی نہیں آج ساڑھے بچے کی کری بچہ روے نا بچہ روے گھر دے اندر بچہ روے بچی روے بچہ چھوٹا ہے ماں نے کدے اے نہیں آکھیا بسم اللہ الحمدللہ باپ کول بچہ ہے تے باپ نے موبائل آن کیتا باپ نے موبائل تے لاج تے کارٹون تے اگے کرتا تے بچہ چپ جے ماں کارے بچہ رو رہے ہے موبائل دا دور ہے موبائل لگے کیتا بچہ چپ میرے بھائیوں قرآن نال پیار کرو قرآن نال محبت کرو اسی قرآن تو دور ہو گئے ہیں نبی پاک دے فرمان تو اسی دور ہو گئے ہیں اللہ دے پاک پیغمبر چل دے تے رب قرآن بنا دیتا ہے حضور سون دے اللہ قرآن بنا دیتا ہے اللہ اکبر اللہ فرمان دینے جن دے لباں اتے رب بھی بولتا ہے اور جن دے لباں اتے رب بھی بولتا ہے سونا رحمت موتی رولتا ہے اندہ بولنا رب دا کلام آیا کائنات سونا امام آیا کائنات کلا امام آیا
پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا میرا امتی قرآن پاک دا ایک حرف پڑھتا ہے اللہ انہوں 10 نیکیاں دا مالک بنا دیندہ ہے۔ اور میرے ویرو دوستو بزرگو اسی اس معاشرے دی اندر اپنے بچیانوں مسجداں تو دور لے گئے مدرسیاں تو دور لے گئے وجہ کیے اسی آنے مولوی صاحب کی کریے روٹی پوری نہیں ہوندی اللہ اکبر اللہ کئی بچے جڑے نے اے جناب والا محنت مزدوریاں کرتے نے دیہڑیاں کرتے نے لیکن انہاں نوں کدے مسجد دے وچ انہاں آ کے اپنے بچیاں نوں داخل نہیں کروایا اپنے بچیاں نوں مسیتڑ نہیں بنایا اپنے بچیاں نوں قرآن دا قاری نہیں بنایا وجہ کیے ساڈی قرآن نال محبت رہ ہی نہیں گئی ساڈا رب دے گھر نال پیار رہ ہی نہیں گیا۔ آؤ لوگو اگر چاندے ہو اللہ رحمتاں فرما دے وے اللہ برکتاں دے نزول فرما دے وے اللہ پاک خیر و برکت نازل فرما دے وے تے پھر میرے ویر اس قرآن نو محبت نال پڑھیا کر قرآن نو پیار نال پڑھیا کر گھر اندر پڑھیا کر دکان تے پڑھیا کر اللہ اکبر اللہ جدو تو قرآن نو پڑھیں گا اللہ تیرے تے رحمت دا نزول فرما دے گا۔ کئی آندے نے مولوی صاحب کاروبار نہیں چلتا کی نہیں چلتا کاروبار نہیں پیا چلتا مولوی صاحب ساڑھے گھر دے اندر بڑی جڑا ہے نا بے چینی جائیے اولاد آنکھیں نہیں لگ دی مولوی صاحب سارے گھر دے جی کمانے ہیں لیکن پوری نہیں پیندی میرے دوست بزرگو گھر دے اندر خیر و برکت چاہتی ہو تو پھر قرآن نو محبت دے نال پڑھو آپ پڑھو اپنی اولاداں نو قرآن سکھاؤ۔ نبی پاک نے فرمایا سب نالو بہترین میرا امتی اوئے کہ جڑا قرآن نو پڑھتا ہے تے قرآن اگے پڑھاتا ہے۔ میں مسجد دے اندر بیٹھا مسجد دے اندر تسی یقین نہیں کرنا دین دے اندر اینی اللہ دی رحمت اور برکت ہے اینا سکون ہے اینا و مالدار سکون نہیں کر سکتا جنہ عالم دین سکون کرتا ہے۔ دین اندر بڑی اللہ دی رحمت ہے قرآن دے نال اپنا تعلق قائم کرو۔ خوش قسمت نے والدین جنہ دے بچیاں اور بچیاں نے قرآن پاک نو مکمل پڑھے ہے دعا فرماؤ اللہ انہاں بچیاں نو حافظ قرآن بنائے اللہ انہاں بچیاں نو دین دے مبلغ بنائے اور دین نال جڑ جاؤ قرآن نال جڑ جاؤ انشاءاللہ اللہ اپنیاں رحمتاں اور برکتاں دے نزول فرما دے گا۔ اور ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں ہوندیاں نے دور جو جو سیائیاں نے دل دیاں جنت دیاں ہورا پیاں ویختے نے کھل دیاں مولا نے قسمت تو آٹی چنگی بنائی اے چٹھی آسمانو احمد سرور نو آئیا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے اپنی مقدس کتاب کے اندر اعلان فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ پاک فرما رہے ہیں اے لا ریب کتاب ہے اس اندر کسی قسم دا شک شبہ نہیں دا اللہ پاک نے قرآن پاک کے اندر ہدایت رکھیے تے متقیاں باتیں رکھیے متقی مومن پرہیزگار اللہ والے ہن اسی پتہ ہی کہ ساڈے اس معاشرے دے اندر مسجد دے اندر پروگرام ہوئے یا ویسے کوئی درس ہوئے ہاں جی
जिन्हां नूं कुरान दी बात अच्छी नहीं ना लगदी वो तरह तरह दी गल्लां करते ने। हुण लो जी मौलवियां दा काम ही है मेरे दोस्तों और बुजुर्गो, जेड़ा मुसलमान कुरान दी मजलिस के अंदर दाखिल हो जाता है, कुरान दी मजलिस अंदर शामिल हो जाता है, ये असी नहीं बल्कि अल्लाह दे नूरी मलाइका फरिश्ते भी हाज़र ने। मजलिस खत्म होवेगी, अल्लाह दे फरिश्ते जान गए, अल्लाह पाक फरमाएगा ऐ मेरे फरिश्तियों कित्थों आए हो? फरिश्ते कहणगे अल्लाह फला मुकाम तो असी गुजर रहे सा ते तेरे घर दे अंदर अल्लाह तेरे कुरान दी मजलिस लगी सी ना। अल्लाह सोनिया असी तेरी उस मजलिस दे अंदर, उस दीन वाली मजलिस दे अंदर, कुरान वाली मजलिस दे अंदर अल्लाह सोनिया असी भी शामिल हो गए। अल्लाह पाक फरमांदा है मेरे फरिश्तियों मैनू ये ते दसो ना वो बंदे की चाहते सन? अल्लाह पाक दे फरिश्ते आंदे ने अल्लाह सोनिया तेरे कुरान नाल प्यार करने वाले, तेरे कुरान नाल मुहब्बतां करने वाले, अल्लाह तेरे घर नाल मुहब्बतां करने वाले अल्लाह जहन्नम दे कोलों पनाह मंगदे सी, अल्लाह जन्नत दा सवाल करदे सी। अल्लाह पाक फरमांदा है ऐ मेरे फरिश्तियों क्या उन्हां मेरी जन्नत नूं वेखिया है? अल्लाह तेरी जन्नत नूं ते वेखिया नहीं दा। अल्लाह फरमांदा है ऐ मेरे फरिश्तियों क्या ओ मेरी जन्नत नूं वेख लैन? अल्लाह फरमांदे ने ऐ मेरे फरिश्तियों अगर ओ मेरी जन्नत नूं वेख लैन ना, अल्लाह पाक फरमांदा है फिर उन्हां दी कैफियत की है? अल्लाह सोनिया तेरी जन्नत नूं वेख लैन ना और तेरा जिक्र करन, तेरे कुरान दियां तिलावतां करन, अल्लाह पाक फरमांदा है क्या ओ मेरी जहन्नम नूं वेख लैन ते फिर अल्लाह जी गुनाह छड़ देन, अल्लाह तेरियां नाफरमानियां छड़ देन। अल्लाह पाक फरमांदा है फिर मैनू दसो मेरे बंदे की चाहते सन? अल्लाह सोनिया ओ तेरे बंदे जहन्नम दे कोलों पनाह मंगदे सी, जन्नत दा सवाल करदे सी। अल्लाह पाक फरमांदा है ऐ मेरे फरिश्तियो तुसी गवाह बन जाओ मैं अल्लाह पाक ने उन्हां आन वाले सुनान वाले सब दे गुनाहां नूं अपनी रहमत दे नाल मुआफ कर दिता है, उन्हां दे नाम जन्नत नूं अलाट कर दिता है। और जिस मजलिस अंदर आलम फाजल ते वाज कुरान सुनांदे असफा बना कर सुनन फरिश्ते ओ मजलिस बख्शी जावे। अल्लाह पाक फरमांदा है ए ला रैब किताब है, इनके अंदर किसी किस्म का शक शुबा नहीं था। अल्लाहू अकबर। अल्लाह एक बाप है ना, ये दिल की तमन्ना ते आरज़ू है कि मेरा पुत्र कुरान दा कारी बन जाए, मेरा बेटा हाफिज़े कुरान बन जाए, मेरा पुत्र दीनदार बन जाए ना। अल्लाहू अकबर। अल्लाह ये अपने बच्चे नू लियांदा है बाजू तो पकड़ के आके आंदा है हाफिज़ आबद साहब आ साडा बच्चा है, इनू तुसी कुरान पढ़ाना है, इनू हाफिज़े कुरान बनाना है ना। ये बच्चा मेहनत करता है, मेहनत करता है, एक वक्त आंदा है ये बच्चा कुरान दा कारी बन जाता है। अल्लाहू अकबर। अल्लाह वो भी वक्त आया इस बच्चे दा बाप फौत हो गया, वो भी टाइम आया इस बच्चे दी माँ भी फौत हो गई, वो भी वक्त आया ये हाफिज़े कुरान भी फौत हो गया ना। अल्लाह दी अदालत लगी है ना, अल्लाह पाक दी अदालत अंदर अल्लाह पाक ने इस हाफिज़े कुरान नू बुला के आखिया ऐ हाफिज़े कुरान ऐ कारी कुरान अज मैं अल्लाह दा हुक्म है, अल्लाह दा आर्डर है, अज तू मेरे कुरान दी तिलावत कर। आज जन्नत दियां सीढ़ियां ने ना, कुरान पढ़दा जा ते जन्नत दियां मंज़िलां तय करदा जा। ए हाफिज़े कुरान पढ़ेगा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम
الرجیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اے پڑھتا جاندہ ہے جنتیاں منزلہ طے کرتا جاندہ ہے، قرآن مکمل ہویا جنت دی منزل ختم ہو گئی۔ اللہ پاک اعلان فرماندہ ہے اے میرے حافظ قرآن اے تیرا انعام ہے، میں اللہ نے تینوں جنت بھی عطا کر دیتی ہے، میں اللہ پاک نے تینوں اپنے سونے محبوب نبی دا گوانڈ بھی عطا کر دیتا ہے۔ اے بڑا خوش ہے آندھا اللہ اے تے مینوں مقام ملیا، اے تے مینوں عزت ملی ہے۔ میرا ابو محنتاں کرتا رہا، ماں محنتاں کرتی رہی، اللہ جی اونا واسطے اللہ فرماندہ ہے اے میرے فرشتیوں اس قاری قرآن دے امی ابو نومی اس میری عدالت لیاندہ جائے نا، حافظ قرآن دے امی ابو آگئے اللہ پاک اعلان فرماندہ ہے او میرے فرشتیوں او نوری تاج لے آؤ نا جنہ دی روشنائی چاند تے سورج نالوں دے آتا ہے۔ جنہ قرآن دی بات نو منیا، جنہ نے قرآن نو پڑھیا، جنہ نے قرآن نو پڑھایا، جڑے قرآن دے آکھے لگے انہوں نے مقام ملیا کیڑا؟ یا من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، یا لگ جا نبی دے آکھے رب دے گا جنت آپے، نہ کر تو ظلم دے باپے اتھے بیٹھ صدا نہیں رہنا، یا من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، اور پہلے چل ہم کے بیت اللہ تیرے قریب گناہ معافی اللہ، اور پہلے چل ہم کے بیت اللہ تیرے قریب گناہ معافی اللہ، او دی رحمت دا پھڑ پلا اتھے بیٹھ صدا نہیں رہنا، او یا من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، او چھڑ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی، دن حورا می دین سلامی پال سنت والا گینا، او یا من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا۔ اللہ پاک فرماتا ہے میرے فرشتیوں اس حافظ قرآن دے امی ابو نو او نوری تاج انہ دے سران دے سجا دے وہ جنہ دی روشنائی چاند تے سورج نالو زیادہ ہے، نوری تاج اونا نو ملن گے جنہ اپنیاں اولاداں نو قرآن دا عالم بنایا، حافظ قرآن بنایا، دیندار بنایا، کل قیامت دے دن اللہ پاک قرآن والے نو میں انعام عطا کرنگے تے قرآن والیاں دے ماں باپ نو اللہ انعام عطا کرے گا۔ اے والدین جنت نو جا رہے ہیں، لوگ وے کے نا حیران ہو جان گے، کہیں گے پتہ نہیں ایک نبی جا رہے ہیں کہ ولی جا رہے ہیں، تے دسن والے دسن گے ایو ماپے خوش قسمت نے جنہ نے دنیا تھی اپنی اولاداں نو قرآن پڑھایا، جنہ نے اپنی اولاداں نو حافظ قرآن بنایا، تے ساڑی تمنا کیے ساڑا پتر تھانے دار بن جائے، ساڑا پتر ڈاکٹر بن جائے، ساڑا پتر وکیل بن جائے، ساڑا پتر جیڑا ہے نا اے بڑے عہدے تے پہنچ جائے۔ میرے بھائیو ٹھیک ہے اے دنیاوی معاملات نے، لیکن اسی قرآن نال پیار کرانگے نا انشاءاللہ دین نال محبت کرانگے، اسی دین نال پیار کرانگے تو اللہ ساڑھے کران دے اندر اپنیاں رحمتاں اور برکتاں دے نزول فرمائے گا۔ اگر چاہتے ہو نا ساڑھے کار اندر اللہ اپنی رحمت فرما دے وے تو میرے ویر میریاں ماما پہنا بیٹیاں ایک قرآن دی تلاوت محبت نال کرن، قرآن محبت نال پڑھن،
قرآن نو اپنے سینے نہ لگان انشاءاللہ قرآن دی برکت دی وجہ تو اللہ قرآن دے اندر رحمتاں اور برکتاں دے نزول فرمائے گا سونے اللہ کو دعائے جو کچھ سنیا اور سنایا اللہ عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے اللہ اس مقصد نو قیامت تک آباد فرمائے آباد کرنے والے اللہ کر آباد فرمائے اللہ رب العالمین حافظ محمد عابد صاحب اللہ انہ دیاں محنتاں کاوشاں اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے اور قرآن و سننا مومنٹ دے چیئرمین صاحب سردار حاجی محمد عمران ڈوگر صاحب سردار نظیم احمد ڈوگر صاحب اللہ پاک انہ میرے ساتھیاں دی اللہ محبت قبول فرمائے سفر اندر میرے نال جاندے نے میرے نال رہندے نے اللہ پاک انہ دیاں محبتاں اپنے دربار وچ قبول فرمائے رب العالمین انہاں نو دن دگنی رات چگنی اللہ ترقی عطا فرمائے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین بھائی جنہ نے ماشاءاللہ کھانے دا انتظام کیتا ہے جنہ نے ماشاءاللہ پروگرام دے اندر شمولیت کیتی ہے کسے قسم دے راز اللہ تعالیٰ سب دیاں اے نیکیاں اے تعامل اللہ اپنے دربار اندر قبول اور منظور فرمائے رب العالمین تو سارے اندر تشریف آوی اللہ اپنے دربار اندر قبول اور منظور فرمائے بیماراں واسطے دعا فرماؤ اللہ بیماراں نو شفا عطا فرمائے جڑے فوت ہو گئے اللہ پاک انہاں دیاں قبراں اپنے نور دے نال منور فرمائے خصوصی دعا فرماؤ جنہاں نے مقصد بنائی ہے انہاں وچوں جڑے زندہ نے اللہ انہاں نو عزتاں نال نوازے تے جڑے فوت ہو اللہ انہاں دیاں قبراں اپنے نور نال منور فرمائے ماشاءاللہ جی اے جی حوصلہ افزائی ہونی چاہیے نا استاداں دی حوصلہ افزائی ہونی چاہیے ماشاءاللہ کی نام دسیا بھائی رحمت صاحب ماشاءاللہ نالے مٹھائی دا ڈبا تے نالے کاری صاحب دا سوٹ ماشاءاللہ دعا فرما اللہ پاک انہوں خیر و برکت نہ نوازے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما بارک وسلم وسلم علیہ اللہ اپنے سونے محبوب نبی دی امت رحم فرما اللہ جنہیں مسلمان کرامچ ہسپتالاں دے اندر بیمار نے اللہ سب بیمارانو اپنی رحمت دے نال شفا عطا فرما اللہ سونیاں بیمارانو شفا عطا فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما اللہ مکروزانو قرض ادا کرن دی ہمت طاقت نصیب فرما اللہ سونیا جننے بھی مسلمان اللہ فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں اپنے نور دے نال منور فرما اللہ اس مقصد نو قیامت تک آباد فرما اللہ آباد کرنے والے دے کر آباد فرما اللہ اسی تیرے بندے بڑے گناہگار بڑے خطاکار اللہ تو بڑا غفور الرحیم اللہ تو اپنی رحمت دے نال ساڈے کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرما اللہ جنہ دے ماں باپ اس دنیا فانی نو چھڑ کے اگلے جہان پہنچ چکے نے اللہ قبراں دے مہمان بن گئے نے اللہ انہاں ماپیاں دیاں قبراں پر نور نہ منور فرما اللہ میرے امی ابو نو اللہ جنت فردوس وچ اعلیٰ مقام عطا فرما اللہ میرے سمیت جنہ دے ماں باپ ٹر گئے اللہ انہاں دیاں قبراں پر نور نہ منور فرما اللہ جنہ بچیاں نے قرآن پاک مکمل کیتا ہے اللہ انہاں بچیاں دی عمر اندر برکت فرما انہاں نو ماں باپ دے فرما بردار تابعدار بنا اللہ انہاں بیٹیاں دے مقدر نصیب سونے بنا اللہ انہاں بیٹیاں دے مقدر نصیب سونے بنا مالکہ ساڑیاں اولاداں نو دین دے مبلغ بنا اللہ ساڑے بیٹے بیٹیاں نو دین دے خاتم بنا اللہ جڑے بے اولاد نے اللہ نورینہ اولاد عطا فرما
اللہ جنہ کو اولاد نہیں اللہ نرینا اولاد عطا فرما اللہ جنہ نو اولاد دیتی والدین دی فرما بردار تابعدار بنا اللہ جنہ دے جنہ ماپیاں دیاں تیاں دکھی نے اللہ انہ تیاں نو سکھ عطا فرما مالکا اسی تیرے بندے بڑے گناہگار بڑے خطاکار اللہ جنہیں میرے علماء آئے نے بیان کرنا واسطے اللہ انہ دا آنا اپنے دربار اندر قبول فرما بھائی عبدالرحیم سلفی صاحب دا بیان کرنا قبول فرما اللہ سونے آسم صاحب دا بیان کرنا قبول فرما اللہ سونے نوید الرحمن صاحب دا بیان کرنا اللہ قبول و منظور فرما شاہا جنہ نے پروگرام رکھے ہے جنہ پروگرام کروایا ہے اللہ انہ دے کاروبار اندر مال جان اندر اللہ خیر و برکت دے نزول فرما اللہ سونیا اس مسجد نو قیامت تک آباد فرما میرے محترم میرے بھائی حافظ محمد عابد ڈوگر صاحب اللہ انہ دیا محنتاں کاوشاں دین دیا اللہ محنتاں کاوشاں اپنے دربار اندر قبول و منظور فرما اللہ جنہیں میرے ویر دوست بزرگ میریاں ماما پہنا پروگرام سنن واسطے آئے نے اللہ نے سب دانا قبول فرما سانو سارے انو مکے تے مدینے دیاں زیارت نصیب فرما اللہ میرے محترم میرے بھائی سردار حاجی عمران ڈوگر صاحب انہاں دیاں پریشانیاں دکھ دور فرما بھائی ندیم احمد ڈوگر صاحب دے ابا جی دی قبر اللہ اپنے نور نہ منور فرما رب اغفر ورحم وانت خیر الراحمین اللہم نور قبرہ اللہم وسع قبرہ اللہم جل قبرہ روضۃ من ریاض الجنہ ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین